ایک نوجوان گزرے جدا نام اللہ اکبر جدا نام تحیا قلبی ہے میرے نبی دعا منگدے نے اللہ انیاں سونیاں صورتاں بنا کے دوزخ چ کیویں ساڑے گا اللہ سونیا مہربانی فرما دے ہجے رات مکی نہیں بات مک گئی قلبی میرے حضور دے قدماں چ آ گئے میں جناب صبح فجر تک پڑھا تے اللہ دے فضل نال پڑھ سکنا لیکن تہاڈے آرام دا وی خیال کرنا ہے جلدی نال اپنی منزل تے پہنچنا ہے میرے نبی نے کنیاں دعاواں کیتیاں چار دعاواں میرے نبی نے فرما دیتیاں کنا مقدرا والا ہے جے دے واسطے اجی صاحب میرے نبی نے چار دعاواں سمجھ آ رہی نا تو بور تے نہیں ہو رہے چلو ماشاءاللہ سرکار کائنات نے پہلی دعا کی ہن اسی بھی دعاواں کرنے ہاں کوئی لگ جاندی کوئی نہیں لگدی کوئی اپڑ جاندی کوئی نہیں اپڑدی لیکن تمہارے منہ سے بات ہو کے رہی مدنی تاجدار تسی کیا کرو صلی اللہ ہو بندے تسی ٹھیک ہو پر تھوڑے جے تک سٹارٹ ہو معذرت نہ ناراض نہ ہویا جے بڑے اچھے بندے اللہ اکبر آیا جناب دعاواں چار کروا کے ٹر گیا ہن اگے سنو ہن دعا تے موراں کیویں لگیاں اللہ کرے جڑا محبت نہ محفل چ بولدا رہے میرے سمے تو دیاں ساریاں دعاواں رب قبول فرمائے مینوں اس چیز نہ کوئی غرض نہیں بھی بندہ سو بیٹھا ہے ہزار بیٹھا ہے یا دس بیٹھے اوئے حضور دی محفل تے ادھو بھی ہوندی سی جدوں بندے ہوندا ہی نہیں سن سرکار دی بزم تے ادھو بھی ہوندی سی جدوں بندے ہوندے ہی نہیں سن ایک خدا سی ایک مصطفیٰ سی تے ذکر مصطفیٰ سی لیکن حضور دا ذکر پھر بھی جاری کیوں کیونکہ ہر کسے نے مک جانا ہے خدا نے بھی ہونا ہے مصطفیٰ نے بھی ہونا ہے سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دے غلام ہن پہلی دعا ہے اللہ عمر دراز ہوئے جے کدھرے تسی چس لے کے سنو تے چس آ جائے یا اللہ عمر میں حدیث پاک سنا رہا ہوں کوئی حکایت نہیں یا اللہ ایدی عمر دراز ہوئے ہن عمر کنی کو دراز ہوئی صحابہ فرما دے نے حضرت انس دی عمر جدو ہوئی 100 سال کنی 100 سال 100 سال تھوڑی تے نہیں نا بڑی عمر ہے لیکن اس تو بھی اگلی گل جی صاحب کہندے نے جدو حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو اودی عمر 100 سال ہوئی ہے ٹر دے انج سن جویں 32 سالاں دا جوان ٹردا ہے لائف سٹائل ہے جی یعنی ہجے کوئی عمر نہیں ہوئی اولاد چ برکت میرے سمیت دعا کرنا جن نے پتر منگدے نے اللہ محفل میلاد دا صدقہ انہاں نو زندگی والے پتر عطا فرمائے سرکار کائنات صلی اللہ علیہ وسلم